قال النبي صلى الله عليه وسلم كأنهم تكالوها حضرت امی عائشہ صدیقہ عتیقہ رضی اللہ تعالی عنہ دیکھو لائن اور آگے اپنے ارادیاں دے قسم چالیاں اللہ دے نبی دے زوجہ محترمہ پیاری زوجہ جڑا اللہ دے نبی فرماندیان اللہ میرا دل میرے وس جو کوئی نہیں یہ نہ ہوئے کہ میں رسول نو دن قیامت اسے جرم دے وچ پکڑے لویں تے میں رسول جے اگر اس جرم دے وچ پکڑی کہ اس دا کون ہے جڑا من تیرے کول چھڑان والا رسول معصومی ہے مگر رسول اللہ دے گورو ہر لحظہ ڈر رہا اللہ میں بیویاں دی اندر انصافی کرنا بیویاں دی اندر ہو ذرا رائی تے دانے جتنا فرق نہ کرنا مگر اللہ میرا دل میرے بس کوئی نہیں اے عائشہ در نمیندا اے زیادہ عائشہ دی چھک کرنا اے اوہی عائشہ وے جڑی امی صدیقہ رضی اللہ تعالی عنہ جنہ دیا پاک دامدیاں دیا گوائیاں خدا اللہ دے وے خود قرآن دے وے اللہ پاک فرمایا او میرا سونا اتفرو زمین تے گل کرے کہ جیڑا اللہ تے رسول دے وجود تے گندی مکھی نہیں بان دیندا او عورت کیویں گندی تیرے نکاح دے وچ لے آوے میں فروغ گواہی دے رہا کہ عائشہ تے توما دے اے فروغ نے زمین تے گل کیتی اللہ نو اتنی پسند آئی کہ اللہ نے عرش تو قرآن بنا کے بھیج دیتا او یار دامی عائشہ دی فضیلت او یار ساڈا کی دوے وے جڑا مانو بھوکے او حلالی نہیں ہوندا جڑا امی عائشہ دے بکواس کرے او حلالی نہیں ہوندا حلالی پتر کدی مرد سکدین خون تا بہ سکدین لاشاں تا بیچ سکدیاں لو لوہاں تا ہو سکدین جسم دے ہزاراں ٹکڑے تا ہو سکدین کدی ماں تے الزام نہیں لیندین کدی ماں دے کدی ماں دے خلاف گل نہیں کرندین زبان نہیں کھلیندین اسا الحمدللہ حلالیاں اسا حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال محبت کرن والے ہاں تے محبت اتنی کرندے ہاں کہ حضرت امی عائشہ تے مر مٹن والے بھی ہاں تے جیڑا ساڈی ماں نو بکواس کرے انشاءاللہ سادے وچ ساویں زبان چھک تے کتیاں دے اگے وکان دی بھی طاقت رکھدے ہاں کیونکہ حلالی پتر کدی ڈرن والے نہیں ہیں حلالی پتر ہوندا جڑا ماں دا پہرےدار ہوے حلالی پتر ہوندا جڑا ماں دی عزت خیر خواہ ہوے او یارے تا ماں دے کول آئے ماں کولو پوچھ دے پئے کہ رسول اللہ دی زندگی کیڑی ہے دن دی کیویں زندگی ہے حضرت امی عائشہ نے فرمایا دن دی زندگی تواڈے سامنے ہے نماز ہی پڑھ دین نفل ہی پڑھ دین ذکر و اذکار ہی کریں دین اللہ دے نال گلاں وی کریں دین تواڈے سامنے جہاد بھی ویندین جنگاں بھی لڑدین تواڈے سامنے تبلیغ کریں دین رات دی زندگی ہے وے کہ کچھ ٹائم عبادت ہی کریں دین تے کچھ ٹائم سہ بھی ویندین قرآن دے خلاف تے نہیں کر رہا اس چیز دا بھی خیال کرنا جیڑا بندہ انہاں چیزاں دا خیال کردے ہویا زندگی گزارے او بندہ کامیاب ہے اللہ دے نال محبت رسول اللہ دے نال محبت اے انسان دے دل دے وچ آ گئی ٹھیک ہو گیا اس تو بعد ہن بندہ زندگی جنجیار گزار رہا
ہون اپنے ہوتے نظر رکھے کہ کدائی میں نبی دے نال محبت جو کر رہے ہیں اس محبت دے وچ آگے کدائی بدعت نہ کر رہے ہیں، محبت دے وچ آگے کدائی قرآن دے خلاف تا نہ کر رہے ہیں، اس چیز دا جس ٹائم بندہ خیال کریندا دا ود میرا دوست کدی بندہ گمراہ نہیں ہو سکتا، کدی میرے پیغمبر دی شریعت دے خلاف نہیں کر سکتا، کدی میرے پیغمبر دے طریقے دے خلاف نہیں کر سکتا۔ ایک دفعہ ایک دور آئی حضرت امی عائشہ صدیقہ عتیقہ رضی اللہ تعالی عنہا دے کول اللہ دے نبی دے جانثار صحابہ آئے، ترائے آدمی آئے نا، آگے اے لیٹ بال چھوڑے تے دروازہ بھی کھول چھوڑو، بہرین سوال کیتا کہ امی جی سن ایک گل دسو کہ سونے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے جڑا دن دی زندگی ہے وہ ساڈے سامنے ہی ہے، نماز بھی پڑھ دین، روزہ بھی یہ، تراویاں، ذکر و اذکار، نوافل، اللہ دی حمد و ثنا، یہ ساری چیزاں دا ساڈے سامنے میں، یہ دن دی زندگی ہے۔ رات دے اندر ہو اللہ دے نبی کتنی عبادت کریں دیں، اس چیز دا تو زیادہ کسی نے علم کوئی نہیں ہے۔ حضرت امی عائشہ صدیقہ نے فرمایا کہ میرا سونا گل انجے تسا پوچھن والے ہو تو جواب اے دیندیاں کہ اللہ دے نبی رات نو کچھ ٹائم سہم ہی لیندین، کچھ ٹائم عبادت ہی کر لیندین، آرام ہی کریں دین۔ اچھا جس ٹائم یہ گلاں سنیاں اتھائی بیٹھے ہیں آپس دے وچ کچھ نہ کچھ خسر بسر کرن لگ پین۔ ایک آکھیا کہ یار گل انجے کہ اللہ دے نبی رات نو تھوڑی بھی عبادت کرن ود بھی کم چلدا کیونکہ وہ معصوم ہیں تے ازاں لہذا زیادہ سن عبادت کرنی چاہی دی۔ اتھائی بیٹھے انہاں کچھ نہ کچھ قسمہ چاہ لئیاں۔ ایک بندے نے قسم چاہ لئی کہ آج تو اگاں میں کدی روزہ دا ناغا نہ کرے ساں، جتنی میری زندگی ہے میں پکے روزے رکھ ساں، میں آج قسم چاہ رہا تے پختہ ارادہ کر رہا۔ دوجہ صحابی بولیا، وہ آکھن لگا کہ آج تو اگاں میں رات نو کدی سوسا نہیں، میں پختہ ارادہ کرے نا، قسم چاہنا پوری رات اللہ دی عبادت کرے ساں، پوری رات اللہ دے ذکر و اذکار دے وچ گزار دے ساں، اللہ دی حمد و ثنا گزار دے ساں، اللہ دی عبادت تے محبت دے وچ آ کے نیند نو قربان کر دے ساں۔ تیسرے نے قسم چاہ چھوڑی، وعدہ کر چھوڑیا، پختہ تے ارادہ کر چھوڑیا کہ آج تو اگاں جیڑی ہے میری زندگی اپنے اہل و عیال تو وکھرا ہو ساں، شادی نہ کرے ساں، کیوں شادی کراں بچے ہو سن، ٹائم اتے لگا ویسی، بالکل شادی کرنی بھی کوئی نہیں، سارا دن ساری رات اللہ دے نال گلاں کرے ساں، نہ شادی دی ٹینشن نہ بچیاں دی ٹینشن، کسی گل دی نہیں ٹینشن، اللہ ہی اللہ کرنی۔ ہن میرا دوست یہ گل سمجھا، انہاں نبی نال بھی محبت تے اللہ نال ہی محبت، اس محبت دے وچ آگے کوئی غلط قسمہ نہیں چاہیاں، کوئی اللہ معاف کرے بریاں قسمہ بھی نہیں چاہیاں۔ ایک قسم ہے نا بھئی میں ساری رات عبادت کرے ساں تے اللہ دی کرے ساں، کسی غیر اللہ دی نہیں، کسی شجر یا حجر دے سامنے عاجزی نہ کرے ساں، جھکسا نہیں، ساری رات اللہ دی عبادت کرے ساں، اے جو قسم جائز ہے غلط جائز، ٹھیک ہے نا۔ دوسرے نے قسم چاہیے کہ ساری رات سارا دن میں روزہ رکھساں، میں اپنی زندگی دے کسی ایک دن روزے دا ناغا نہ کرے ساں،
کیوں اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ جڑا بندہ روزہ رکھدا انا اصوم لی و انا افطر لی، اللہ دے نبی نے فرمایا انا اصوم لی و انا اجزا بھی، کہ جڑا بندہ روزہ رکھے روزے دا بدلہ میں اللہ اس دے حصے چا ویندا، ایک روزے دا بدلہ اتنا اجر ہے تے میں جو ساری زندگی روزے رکھاں تو اتنا کتنا اجر ہو سی۔ اس بندے تک یہ نیت غلط ہے نہیں، روزہ رکھنا روزے دی نیت کر رہا، قسم ہی چاہیے کہ سارا زندگی میں روزے رکھ سا۔ تیسرے نے آگیا کہ میں شادی کوئی نہ کرے سا، شادی کرا بچیاں دا رولے اگو بیوی ہے اگو دکھ سکھ ہے اگو نادا کمائیاں تے سارو لمیاں گلاں اے نالو شادی والا کم ہی نہ کر سا، پر جتنا بھی ہے اللہ دے راہ تے قربان کرے سا، زندگی وقف کرے سا۔ یوں ترے چیزاں ترے قسمہ ٹھیک ہیں، غلط تو کوئی نہیں، مگر اے غلط کوئی نہیں اللہ نے نبی نو غلط لگیاں۔ میں اگے گل کیتی نا قرآن دے نال محبت برحق کے، نبی دے نال ہی محبت برحق کے، میرا دوست اے کوشش کر کہ یار میں کدائیں محبت جا کے بدعت نہ کر رہا، کدائیں میں محبت جا کے اللہ نو ناراض نہ کر رہا، محبت کر نبی نال بھی محبت اللہ نال بھی محبت وچ آ کے اللہ دی رضا ہوے تے نبی دی شریعت دا پیروکار بنوائیں، نبی دی شریعت نو لیرو لیر نہ کر، محبت جا کے اللہ نو نہ ناراض کر، یار محبت ہی کریں تے اللہ رسے ہوئے ہوئے اس محبت دا کیڑا فائدہ، محبت ہی رسول نال کریں تے رسول رسے ہوئے ہوئے، دن قیامت شفاعت دا حقدار تو نہ ہوئے، تیری محبت دا کیا فائدہ، یا تا اپنے دل دے وچ بھی نال نال جاتی مار، اپنے ایمان دے روی ویکھ کہ یار میں اللہ دے رسول دے نال محبت کر رہا کہ نہیں اللہ دے رسول نو ناراض نہ کر رہا، یہ بھی خیال کرنا۔ اسا خیال کوئی نہ کریں دے ساڈا اللہ ہی رسویندا تے رسول اللہ ہی رسویندا، خیال جو کوئی نہ کریں دے تے جے نبی رس ونجے تو دادا فسوکن لمن غیر بعدی دینا تب ونجو تو۔ قال النبی صلی اللہ علیہ وسلم کأنہم حضرت امی عائشہ صدیقہ عتیقہ رضی اللہ تعالی عنہ دیکھو لائن اور آکے اپنے ارادیاں دے قسم چالیاں، اللہ دے نبی دے زوجہ محترمہ پیاری زوجہ جڑا اللہ دے نبی فرماندیان اللہ میرا دل میرے وس جو کوئی نہیں، یہ نہ ہوئے کہ میں رسول نو دن قیامت سے جرم دے وچ پکڑے لویں تے میں رسول جے اگر اس جرم دے وچ پکڑی کہ اس دا کون ہے جڑا من تیرے کول چھڑان والا، رسول معصوم ہے مگر رسول اللہ دے گورو ہر لحظہ ڈر رہا، اللہ میں بیویاں دے اندر انصافی کرنا، بیویاں دے اندر ہو ذرا رائی دے دانے جتنا فرق نہ کرنا، مگر اللہ میرا دل میرے وس کوئی نہیں، اے عائشہ در نمیندا اے زیادہ عائشہ دی چھک کرنا، اے اوہی عائشہ وے جڑی امی صدیقہ رضی اللہ تعالی عنہ جنہ دیا پاک دامدیاں دیا گوائیاں خدا اللہ دے وے خود قرآن دے وے، اللہ پاک فرمایا او میرا سونا اتفرو زمین تے گل کرے کہ جیڑا اللہ تے رسول دے وجود تے گندی مکھی نہیں بان دیندا، او عورت کیویں گندی تیرے نکاح دے وچ لے آوے، میں فروغ گواہی دے رہا کہ عائشہ تے توما دے، اے فروغ نے زمین تے گل کی دی، اللہ نو اتنی پسند
پسند آئی کہ اللہ نے ارشد قرآن بنا کے بھیج دیتا او یار دامی اشادی فضیلت او یار ساڑا کی دوے جڑا مانو بھوکے او حلالی نہیں ہوندہ جڑا امی اشد بکواس کرے او حلالی نہیں ہوندہ حلالی پتر کدی مرد سکدین خون تبہ سکدین لاشا تبہ سکدیاں لو لوہان تا ہو سکدین جسم دے ہزاران ٹکڑے تا ہو سکدین کدی ماں دے الزام نہیں لیندین کدی ماں دے بغیر کدی ماں دے خلاف کل نہیں کریں دین زبان نہیں کھلیں دین اسا الحمدللہ حلالیاں اسا حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرن والے تے محبت اتنی کریں دے کہ حضرت امی عائشہ تے مر مٹن والے بھی تے جیڑا ساڑی مانو بکواس کرے انشاءاللہ سادے وچ ساوین زبان چھکتے کتیاں دے اگے وکان دی بھی طاقت رکھ دیا کیونکہ حلالی پتر کدی ڈرن والے نہیں ہیں حلالی پتر ہوندا جڑا ماں دا پہرےدار ہوئے حلالی پتر ہوندا جڑا ماں دی عزت خیر خواہ ہوئے او یارے تا ماں دے کول آئے ماں کولو پوچھ دے پہین کہ رسول اللہ دی زندگی کیڑی ہے دن دی کے میں زندگی ہے حضرت امی عائشہ نے فرمایا دن دی زندگی دوڑے سامنے ہے نماز ہی پڑھ دیں نفل ہی پڑھ دیں ذکر و اذکار ہی کریں دیں اللہ دے نال کلہ بھی کریں دیں دوڑے سامنے جہاد بھی ویندیں جنگا بھی لڑ دیں دوڑے سامنے تبلیغ ہی کریں دیں رات دی زندگی ہے وے کہ کچھ ٹائم عبادت ہی کریں دیں تے کچھ ٹائم سے بھی ویندیں حضرت امی عائشہ صدیقہ عتیقہ رضی اللہ تعالی عنہ دے نال جڑا بندہ محبت کرے تے وقت اس دے خلاف بولدا نہ اے جڑیاں میں گلاں کیتیاں نے غلط ہیں یہ واقعی حقیقت ہے نا جڑا بندہ پتر حلالی ہوئے تے ماں دے خلاف کدی بول ہی نہیں سکدا انج کیویں ہوئے کہ ماں دے خلاف کوئی گل کرے تے ہوئے حلالی تے چپ کر کے سن لوے انج نہیں ہو سکدا کدی بھی نہیں ہو سکدا آئین اللہ دے نبی دی ازواج مطہرات فرمان لگیاں کہ رات نو کچھ ٹائم سون دے بھی ہیں تے عبادت ہی کریں دے اتھائی بیٹھیاں ایک بندہ بولیا آکھن لگا اماں کہ آج تو اگاں میں سارا دن روزہ رکھسا کدی نہ کرے سا نماز روزہ عبادت زکات حج خیرات صدقے جڑا اللہ تو ڈرن والے ہون وہ ان چیزاں دے پابند ہوندے ہیں تے بعد اے بھی گل نال پابند ہوندے مگر شریعت دے وچ رہ کے شریعت تو باہر بالکل نہیں ہٹتے اما انا فصلی اللیل ابدا اج تو اگا میں گل دا وعدہ کر رہے ہاں تے تساں سن رہے ہو گواہ ہو ونجو کہ آج تو اگا ساری رات میں سوسا کوئی نہیں ساری رات اللہ دی عبادت کرے سا ساری رات نفل پڑھ سا ذکر و اذکار کرے سا کدی نیند نہ کرے سا ساری نیند اللہ دی رات قربان کر دے سا اس ٹائم اس بندے نے وعدہ کیتا دوسرے بندہ بھی بول پیا آکھن لگا آنا میں بھی وعدہ کر رہے ہیں کہ آج تو اگاں میں سارا دن روزہ رکھسا
نہیں ناغا نہ کرے سا وانا ازوم الدار ابدا ولا افطر آج تو اگا میں روزہ رکھسا کدی ناغا نہ کرے سا ساری زندگی لگ ویسی کدی ناغا نہ کرے سا اللہ دائے اللہ دا پسندیدہ عملے اللہ نو ایک گل بہت پسند ہے جڑا بندہ روزہ رکھے تے میں وعدہ کر رہا کہ میں روزہ رکھسا تیسرا بولیا انا اتزوج النساء ابدا میں بھی یہ گل دا پختہ ارادہ کر رہا کہ آج تو اگا جڑی زندگی ہے اپنے اہل و عیال تو وکھرا گزار سا یعنی شادی کوئی نہ کرے سا شادی ہوئے بچے ہون والا اللہ دے رو جڑا ہے ارادہ تے اللہ دے رو جان کھٹ ویندا اسے بنجا تو شادی بھی نہ کرے سا تے جڑا پیاری زندگی ہے اللہ دی راہ تے وقف کر دے سا بڑی سونے ارادے اساں دا ارادہ کرنا کہ انشاءاللہ اللہ من پتر دے سی تے فلاں مزار تے بکرا دے آسا اساں ارادے کرنا یہ نبی دے صحابہ انہاں دے ارادے ویکھ تے اللہ دے نبی نو پسند کوئی نہیں آئے گل لگا سونے اساں ارادے کرنا انشاءاللہ جی میں کاروبار شروع کیتا نا اس دے وچ من اتنا آ گیا نفع تو میں حضرت امام حسین دے نام دیاں 18 سبیلاں لے ساں وہ گڑا پوید مال کہن دیتا تے دیندا کہنے پیا اتنی خیال کوئی نہیں ساڈے یہ ارادے کدی ارادے ہونا کہ یار جس اللہ دی نال میری محبت ہے جس رسول اللہ نال محبت ہے چلو اسے شریعت دے وچ رہ کے ارادے کرانا اس شریعت تو باہر تا نہ جاوا حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیکھو لینا ارادیاں کیتا ارادے کر کے چپ کر کے چلے گئے حضرت امی عائشہ صدیقہ نے کل سن لئی کچھ ٹائم بعد اللہ دے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے حضرت امی عائشہ نے ساریاں گلاں دے ماجرا دسیا رسول اللہ نو او یار جیڑا دسے جسن پتہ کوئی نہ ہوئے جیڑا دسن دے محتاج ہوئے تے جیڑا سنن دے محتاج ہوئے او عالم الغیب کوئی نہیں او مشکل کشا کوئی نہیں او غیب دان کوئی نہیں او سنن والا پردے تو پچھو ویکھن والا ہو گیا رسول اللہ تے امی عائشہ جو دس رہیاں اللہ دے نبی نے فرمایا ہے کہ عائشہ تو چپ کر ونجو اے جڑے انہاں ارادے کیتے ن انہاں دا من پتہ ہے مگر اللہ دے نبی نے گل کوئی نہیں کیتی انہاں موت جاگیا نے یہ چیزاں نظر ہی کوئی نہیں آندیاں اللہ ہدایت دے میرا سونا کوئی کاک جتنا سن کسی دا فائدہ کوئی نہیں تے کسی دا مفاد کوئی نہیں میری جڑی ہے بھئی میرا کسی نال کوئی دشمنی ہے کوئی دشمنی نہیں میں دا اہل سنت والجماعت والے ہون انہاں نال ہی میریاں سلام علیکیاں باندھے اٹھیندیاں مولوی او آدن مچیاں دیاں بھیڑاں ہوندیاں کہ کوئی نہیں یہ سامنے ساڑھے مولانا صاحب ہیں انہاں نال بھی سنگت ہے دعا سلام ہے بہرحال دعا سلام رکھو بہرحال شریعت دیاں دھجیاں تا نہ اٹھاؤ قرآن دے خلاف تا نہ کرو مولوی دا لب بات لب ویندے ساڑھا کسی نال کوئی دشمنی نہیں ہے انہاں اپنا لن جواب دینا اسا اپنا دینا جے اگر بندہ میں اتنا میری جڑی سوچ ہے نا تسا سن لو اول تو ان پسند آسی میں آتا بندہ نیکی نہ کرے نا تو گناہ بھی تا نہ کرے نا
چلو نیکی نہیں کر سکتا تو گناہ تو نہ کرے نا، شریعت دے مطابق بندہ چل نہ سکے تو شریعت دے خلاف تو نہ کرے نا یار، یہ کوئی موٹی جہی گل ہے، میرے آئے سوچ ہے بس، اور کوئی نہیں۔ شریعت دے مطابق اگر بندہ نہ زندگی گزار سکے تو وہ شریعت دے خلاف نہ کرے، اس تو بڑا جرم کوئی نہیں۔ ہاں دن قیامت چلو عذر تو دے سکتا کہ اللہ دے نبی جی میرے کو غلطی تے قصور ہو گئی، آج میں سنت دے زندہ نہ کر سکیا، نہ دے مطابق زندگی گزار سکیا، اس دا جواب تا نہ دینا پوسیا کہ اللہ دے نبی اے تک کو نہ کہسن کہ چلو سنت نہ زندہ کیتا تا بدعت تا بڑیاں کیتیاں نہیں، او کیوں کیتیاں نہیں، او نہ یا کرنی ہیں، ان تریاں ارادے کیتے ہیں۔ حضرت امی عائشہ نبی نو دسیا، نبی نے انہوں نے بلا لیا، ہے دیا ہوا ہی، اتنا غصہ اللہ دے نبی دے چہرہ لال ہو گیا، ارادے بھی سونے پسند آلے ارادے، رات نو میں عبادت کرے ساں دے رات اللہ دے نبی فرمایا جیڑا بندہ رات دے اد ویلے اٹھی کے عبادت کرے اللہ اس دے نال اتنی محبت کریندا، اللہ دا تو بولدا وانج میں تیریاں قبول کریندا وانج، یہ محبت ہے انداز ہے کہ ساری دنیا ستی بھئی اے اللہ نال گلاں کر رہا، اے محبت تے بندہ انسان اللہ نال محبت ہے، اللہ بندے نال محبت کریندا۔ اللہ دے نبی نے انہاں صحابیاں نو بلا کے پوچھیا جے آیا کلنا جڑے تساں قسم چاہیے جی میں قسم چاہیے کہ ساری رات میں سوسا کوئی نہیں، تم کے قسم چاہیے میں جے قسم چاہیے کہ آئی تو اگار روزے دا ناغا نہ کرے سا روزہ رکھ سا، تم کے قسم چاہیے میں جے قسم چاہیے کہ میں شادی کوئی نہ کرے سا۔ اللہ دے نبی نے فرمایا یارو میرا جڑا گل سن لو کہ تسا قسمہ چاہین مگر میں نے اس گل پسند نہیں آئیے، تسا قسمہ غلط چاہین کہ سمجھ کے چاہین کہ سوچ کے چاہین، میں اللہ تو ڈرن والا واللہ شاکم للہ لیکنی لہو اصوم و افطر و اصلی و ارکض و تزوج النساء، تسا تو بلکہ ساری کائنات تو زیادہ تے اعلیٰ، ساری کائنات تو ابتر تے ساری کائنات تو زیادہ معصوم پیغمبر ہے، وادوی اللہ دے کار تو ڈر رہے آپ، اللہ دے عذاب تو ڈر رہے آپ، صحابہ نو فرما رہے آپ واللہ انی لاخشاکم للہ، او تسا تو زیادہ میں اللہ تو ڈرن والا وا، تسا تو ڈر دے بھی کوئی نہ، تسا تو ڈر دے بھی کوئی نہ، میں دا گل آج تو ماں دیا گلاں یاد آندیاں پیاں۔ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں کہ میں سونے نبی کو پوچھیا اتنے تسا معصوم کیوں ہو، تسا تو معصوم ہو، خطا تصور ہی نہیں ہے، بالکل معصوم ہو، گل کے اتنی عبادت ذکر و اذکار، میں جس ٹائم رات نو میری آنکھ کھلے تساں اللہ دے سامنے کھلے ہوندے ہو، اللہ نال گلاں کر رہے ہوندے ہو، حتیٰ کہ جڑے تواڈے پیر مبارک سج ویندے چٹائیاں دے نشان پے ویندے، انہاں اتنی سوزش ہوندی ہے کہ انہاں دے وچوں خون باہر نکلن لگ پوندا، او اتنی عبادت کیوں، اتنے جو معصوم ہو تساں تا تھوڑی بھی عبادت کرو بد بھی اللہ نو پسند ہے، مگر ساری رات اللہ دے ذکر و اذکار کرندے ہو۔ اللہ دے نبی نے فرمایا او عائشہ میری عمیرہ، میں تا اپنی امت واسطے اتنا مشکل برداشت کر رہے ہیں
مت اپنی امت دی فکر ہے میں تا امت واسطے رو رہا جڑا نبی امت واسطے روے جڑا نبی ساری رات امت واسطے اللہ نال گلاں کرے اج او امت نبی دی شریعت نو لیرو لیر کرے اج او امت نبی دی شریعت نو چھوڑ کے بدعت کرے اج او امت آکے کہ نبی نو نہیں پتہ ملاتا نبی نو نہیں پتہ صدیق نو نہیں پتہ فاروق نو نہیں پتہ عثمان غنی نو نہیں پتہ حیدر قرار نو نہیں پتہ مد میرا دوست دل جو دکھ لگدا کہ کوئی نہیں لگدا کہ کوئی نہیں جس نبی اتنی مشکل تے اتنا سارے رات اللہ دے سامنے ذکر و اذکار کرے تے تو آکے کہ یار نبی نو اس کام دا نہیں پتہ تو وقت اللہ دی قسمیں یہ بڑا دکھ لگدا صرف بیٹھا بندہ ممبر تے ہوندا پتہ نہیں کیویں چپ کر ویندا دکھ بڑا لگدا بڑا دکھ لگدا کہ یار نبی اتنی محنت کرے کہ تو نبی دی شریعت نو لیرو لیر کرے اور تو کتوں دا مسلمان ہے یار کچھ تا خیال کر کچھ تا سوچیا کر کہ یار میں کہندے نال محبت دعوے کرنا کہ کیا کر رہے ہیں شریعت خلاف واللہ انی لاخشاکم للہ لیکنی لہو اصوم وافطر واصلی وارقد واتزوج النساء میرے در ویکھو میں اللہ تو زیادہ تو سارے تو زیادہ اللہ دی ذات تو ڈرن والا ہر اللہ ذات ڈرن والا ہر اللہ ڈرن والا میرے در ویکھ اصوم میں روزہ بھی رکھدا وَأُفْطِرُ افطاری کرنا وَأُصَلِّي عبادتی کرنا وَأَرْقُدُ وَأَتَزَوَّجُ النِّسَاء رات نو عبادتی کرنا دیکھے ویلے سام بھی بہنا شادیاں بھی کیتی ہوئیاں تساں ایک گل دیاں قسماں کیوں چاہیاں ویکھوئے اے شریعت قسم دے ارادہ غلط ہی کوئی نہیں ساری رات عبادت کرنا دے قسم چاڑی ہے غلط ہے کدی بھی نہیں غلط ساری دیہاڑ روزہ رکھنا دے قسم چاڑی ہے غلط ہے نہیں غلط ساری زندگی شادی نہیں کرنی اللہ دی راہ دے وقف کرنی یہ غلط ہے مگر نہیں شریعت خلاف ہے شریعت وچ نہیں ہے شریعت دائرے چ نہیں ہے وہ تساں ٹھیک ہے تساں محبت دا دعویٰ کریں دو جھنڈیاں لاویاں کوئی گناہ نہیں بس شریعت دا کوئی نہیں نا پیسے دا اپنے لا رہے ہو سبیلا لاویاں کوئی گناہ نہیں مگر شریعت دا کوئی نہیں نا سوچو شریعت دا کوئی نہیں ایک بندہ مویا پیا مر گیا تو نہ دے گھر دھرنا دے کے بہ وینا جمعراتیاں تک جی آج منگل آج ہی پیچھے بہت جمعرات دو دھاڑے رہ گئے وہ جمعرات کر کے وساں گھر بامی ہو شو دے اللہ دی قسمیں او شو دے جنہ دی فوتگی ہوئی انہوں دی تے میں دے سامنے منگدے ودے ہوندے خدا دا واسطہ نے کچھ دو آنے دیو عزت دا سوال ہے ساڑی بیزتی نہ ہو ونجے مرنے تے مرنے والے گھروں روٹی کھاونی جائز نہیں ہے یہ شریعت دا مسئلہ اساں ماشاءاللہ اندر بڑھن لگا نالے ڈھلے کر لمین گوشت یا یہ تا بچہ دے اور لبنا کے چلو وہ اتنا جڑی چیز فرض ہے جڑا میت دا حق ہے وہ کیڑی چیز ہے جنازہ کیڑی چیز ہے تساں خود اس گل دا من دسو کہ بندے کول تے زیادہ بج دیں یا جنازے تے زیادہ بج دیں جنازہ بہندہ ونجے بھئی کل تے اپڑ وساں بھئی کل تے آ وساں گڑا پنے جڑا شریعت مسئلہ جڑی چیز میت حق ہے اس دے کوئی نہیں تے جڑا شریعت خلاف ہے ہر بندہ بجے ہویا یہ محبت ہے نہ اساں ایک گل تو رک جنازے تے اساں تو انا اللہ دے اولو دے پٹھے ہوں اساں تو انا دا جنازے تے لگنی شے کوئی نہیں تے کول تے تہاڈا رانا کچھ نہیں تساں اس تو بچ منجو اس تو کہ کرو سونا مسئلہ اس تو بچ منجو
وہ جڑے دو چار آنے اکٹھا کیتی وداؤ کسی غریب نو دے چھوڑ کسی بیوہ نو دے چھوڑ کسی دی بچی ہے اس دی شادی واسطے کچھ اس ان پیسے دے چھوڑ اس دی کوئی مدد کر چھوڑ تو جو تن پہوں جو تیرے پیسے جیب دے وچ کدن لگ بہندہ اللہ دی راہ تے دے راہ انہاں تو انہاں کھوا رہے ہیں جڑا شریعت دیاں لیرو لیر کر رہے ہیں کچھ تو سوچ گل غلط نہیں ہے جنازہ یہ میت دا حق کے کفن میت دا حق کے دعا میت دا حق کے یہ ہر انسان دے فرض ہے وہ اپنا میت دا یہ جڑا حق ہے یہ کرنا حق بندا یہ نہیں کہ جنازہ پیا ٹھیک ہے غریب تو ہویا چھوڑو را دفع کرو اس کو کہ وید نال سن کیڑا کام میں تے امیر ہویا بجو بھائی بجو بغیر وضو تو چھکو موتے آئیں کے سلام ہی دیوائے بھائی آیا ہی بات کم پہنا سارا شریعت خلاف اللہ دی قسم شریعت خلاف ہے سب چیزاں شریعت خلاف ہیں وہ میرا دوست ان چیزاں تو بچ ونجو تے انشاءاللہ بندہ ان چیزاں تو بچ ونجے نا تے اللہ راضی ہو ویندہ ضرور راضی ہونا اللہ دے نبی نے کیا اسادانا وہ سڈرو اللہ تو ڈر کے جی یہ کر رہے ہیں تے وقت اے انج تے وقت فلان اور نہ کران تے وقت بلادری کیا کیسی یہ جڑی گل ہے نا تو اندساں کہہ کی تھی آئی با بلادری کیا کیسی یہ چاچے ابو جال نے کی تھی آئی کہ نبی تو سچا تیرے صحابہ بھی سچین تیرا اللہ بھی سچا با بلادری کیا کیسی چاچے دے نال وفا نہ کرو بے وفائی کر چھوڑو نبی نال وفا کرو نبی کے اکیسی چاچے تا کوئی نہیں غیر رس ونجے تا خیر نبی نہ رسے چاچے اس گل دی گواہی دے کے مریا نبی تو سچا تیرا قرآن سچا تیرا اللہ بھی سچا بلادری کے اکیسی کہ موت تو ٹرک گیا گل حقیقت ہے انجے انہاں مولویاں کو پوچھ لو بے شک پوچھ لو یہ گل حقیقت ہے شریعت انجی ہے اسلام انجی ہے اچھا گل ہو رہی انہاں صحابہ دی واللہ انی لاحشاکم للہ میں ساری دنیا تو زیادہ اپنے رب ذوالجلال دے کولوں ڈرن والا تے میں ڈر کے کر رہا لیکنی لہو اصوم روزے بھی رکھ رہا وَأُفْتِرُ تے کدی نہ کدی ناغا بھی کر رہا وَأُصَلِّي نمازی پڑھدا رات ادویلے میں تا اللہ نال اتنیاں گلاں کردا یعنی اتنیاں رنگ اللہ دے سار راز و نیاز دیاں گلاں کرنا کہ رات نو میرے پیر بھی سج ویندے خون بھی نکل آندا چٹائیاں دے نشان بھی پہ ویندے حضرت عمر فاروق یہ تھا سٹاپ گل سنو حضرت عمر فاروق آئے اللہ دے نبی چٹائی تے سو رہے ہیں حضرت عمر فاروق آئے نبی اٹھ پیا جو ہی فاروق نے دیکھا کہ اللہ دے نبی دے جسم دے چٹائی دے نشانان اللہ دے نبی دا یار حضرت عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں کہ او کیسو کسرا اللہ دے دشمن انہاں دے کول اتنی جائیداد دولت تو سادہ اللہ دے پیارے ہو تواڈے جسم تے چٹائی دے نشانے انہاں نامرادہ کول جائیداد بھی ہے انہاں نامرادہ کول پیسہ دے دولت بھی ہے جس میں عمر فاروق اللہ کر رہا اللہ دا نبی دا چہرہ لال ہوندا گیا اللہ دے نبی نے فرمایا او فاروق چپ کر وانجو او یار تم ہی دنیا دیاں گلاں کر رہا تے اے امید نہیں کہ تم دنیا دیاں گلاں کرے او میں تا اللہ دے کولوں ڈرن والا میں تا مسافر چند دناں دے چند لازے دے چند لمحے دنیا تے اللہ دے گال گلاں کرن والا تے کچھ دیر گزارن زندگی دے لمحات گزارن والا واللہ
ولیکنی اصوم روزہ بھی نہ چھوڑے وافطرو کدی ناغے بھی کرے واصلی کدی نماز بھی پڑھے نفل بھی پڑھے رات سے بھی منجے وان کو دو وعدہ زواج النساء تو میں تا دنیا دے وچ دیکھ لو سارا تو زیادہ شادیاں بھی کیتی ہوئی یار شادیاں بھی میں کیتی ہوئی یار روزے بھی میں رکھدا ناغے بھی کرنا نماز بھی پڑھنا قیام اللیل بھی کرنا تے میری گل سن لو تواڈے ارادے بھی صحیح ہیں کہ رات نو عبادت کرا اے بھی ارادہ صحیح ہے شادی نہ کرا اے بھی ارادہ صحیح ہے ناغا نہ کرا روزہ رکھا اے بھی ارادہ صحیح ہے میں رسول اللہ دا فرمان سن لے ومن رغب سنتی فلیس منی جیڑا میرے نبی دی سنت چھوڑ دے نبی دی سنت فمن رغب عن سنتی فلیس منی جیڑا بندہ میں رسول دی سنت نو چھوڑے میں رسول دے نال اس دا کوئی تعلق کوئی نہیں آئی گل بندہ دا یار کوئی نہیں خیر حرام نہ سمجھے بلکہ اللہ دا رزق سمجھ کے چاول کھا لے کارو حرام نہ سمجھے بلکہ سبیل اللہ دا رزق سمجھ کے پی لیا کرو میرا دوست رزق دی گل نہیں ہے گل شریعت ہے گل قرآن کلام اللہ دی ہے انہاں تریاں ارادے کیتے اللہ دے نبی نو پسند نہیں آئے اللہ دے نبی نے فرمایا میں شادی کی تھی تو قسم کیوں چاہیے کہ میں شادی نہ کرے سا کیوں چاہیے کفارہ دے میں روزہ رکھیا افطاری کیتا تو کیوں قسم چاہیے کہ ساری زندگی ناغا نہ کرے سا کفارہ دے میں رات نو اد ویلے سوندا بھی ہاں تے اللہ دی عبادت ہی کریندا تو کیوں قسم چاہیے کہ ساری رات میں سوسا کوئی نہیں اس دا کفارہ دے جی اگر کفارہ نہ دے سے میرے پیچھے نمازاں میری محفل دے وچ پانا میری حضرت عائشہ امی عائشہ صدیقہ میری امہات المؤمنین سارے مومنہ دی ماں میری ازواج مطہرات انہاں دی بھی زیارت انہاں نال بھی گلاں تواڈیاں بھی گلاں انہاں دا ککھ جتنا فائدہ کوئی نہیں ککھ جتنا زیارت مراد گلاں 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 یہ نہیں کہ انج بڑا منہ وڑ کے ویدا رہے جویں تساں ویدے ہو یہ گل نہیں ہے واد مطلب وہ جو سمجھ پٹھی آئی پئی ہوے کہ بات تو بس صحابی نہیں یہ گل نہیں ہے غور کرو انہاں دے پڑھدے دا ذکر اللہ قرآن وچ کیتا انہاں دے پڑھدے دا ذکر ہو اللہ قرآن وچ کیتا تے حضرت حسین جس ٹائم آخری لمحات دان بعد انہاں قرآن دی بھی گل کر کے گئے تے آزادوں جی وہ سر دے وچ انہاں سوا پائی تے ریت پائی تے بعد فلان ہویا چٹا جھوٹ ہے ہوئے ازواج مطہرات امہات المؤمنین تے اہل بیت تے بعد شریعت دے خلاف ہوے اے ہو ہی نہیں سکدا تو اپنی رنن نہ ڈکے دا تم ازواج مطہرات امہات المؤمنین تے بکواس کرے تیریا اپنی نہ ڈکی وڑ گل انج ہے کہ نہیں تو گھر ڈک نہ سکے تے تو آ کے بعد اہل بیت تے بعد فلان انہاں دے پردے دا ذکر تے پردے دی عصمت تے قسمت دا ذکر اللہ قرآن وچ فرمایا تے او کون ہیں ساڈیاں ماواں ہیں کہ کوئی نہیں تساں سارن یقین ہے اس گل دا ساڈیاں ماواں
تے الحمدللہ اسا حلالیاں انہاں نال منو ان دلو جان ہر چیز تو ود کے پیار کریندے ہاں تے انشاءاللہ جس جو کہ ہاں جو کوئی بکواس کرے جس جو کہ ہاں اتو تک اس دا مقابلہ ضرور کرساں انشاءاللہ اللہ نال وعدہ وے یہ گل کوئی نہیں کہ بس اتنے میں ممبر تے بیٹھا تو بس ٹھیک ہے میریاں گلاں وین بعد جو کوئی نہیں یہ گل نہیں ہے انشاءاللہ محبت قرآن نال کیتی محبت اہل بیت نال کیتی محبت صحابہ نال کیتی محبت نبی نال کیتی انشاءاللہ جتنے تک صحابین محبت انجی آ راسی کدی محبت گھٹ نہیں سکتی انشاءاللہ اللہ دے رضے تو ہوئی تھا انشاءاللہ تو اللہ ہمت دینی نا تے اللہ حفاظت کرنی نا اللہ محبت دل لے جبائی قرآن دی محبت اے اللہ دی ایک فریضہ تے اللہ دی کرم نوازی ہے جڑا اللہ سن اس محبت دے وچ مقصد شامل کر چھوڑیا نبی نال محبت شریعت نال محبت تے جڑا شریعت وچ رہ کے کام کارو اللہ نال محبت واقعی کر رہے ہیں شریعت نبی نال محبت واقعی کر رہے ہیں بہرحال اے اندازہ لا کہ کدی محبت وچ آ کے میں سبیل تے نہ پی رہا ہوں جڑا صدیق نہیں لائی فاروق نہیں لائی عثمان غنی نہیں لائی عشرہ مبشرہ نہیں انہاں دا طریقہ امہ دعا کے ناوے تبا تابعین دا نہیں طریقہ امامہ دا نہیں طریقہ کہ دائیں میں خلاف تا نہ کر رہا ہوں جو بندہ گرمی تو گھابرے ہوئے انہاں تا موتر پی لو اس دی معافی ہے اس دی شریعت خلاف جڑا اے خنزیر تو ود کے حرام اس دی معافی کوئی نہیں خدا دی قسمیں کوئی نہیں اللہ پاک دی قسمیں کوئی نہیں دوسرا سپارہ سورت بقرہ بے شک گھر جا کے دوسرا ترجمہ بکھائے عید محدود دسینا اللہ دی قسمیں انہا چیزہ دی معافی کوئی نہیں یہ سورت بقرہ وے آیت نمبر 172 گھر جا کے ترجمہ بیگنا اس دی کوئی معافی کوئی نہیں توبہ کر جے غلطی ہو گئی ہے کوئی گناہ کر بیٹھا آج توبہ دا دروازہ کھل لئی اللہ راضی ہو ویسیا کل اے توبہ دا دروازہ کوئی نہیں بند ہو وے نہیں اکھا بند توبہ دا دروازہ بند آج اکھیاں کھلیاں اللہ دے سامنے رو لے تے رو اینج کسی بندے دے سامنے نہیں اللہ دے سامنے اندر اندر رو اللہ دی قسمیں اللہ دا وعدہ وے رونا تیرا کم میں معافی دیونا میرا کم میں بغیر تا نہ دیتے ہن سمجھ آ گئی فمر راغب عن سنتی فلیس منی جڑا بندہ نبی دی شریعت خلاف کرے نبی دا اس دے نال کوئی تعلق نہیں ہے ہاں جڑا بندہ بدعت کر رہا بدعت کی سنا دین کہ جڑا نبی دا طریقہ نہ ہوئے صحابہ دا طریقہ نہ ہوئے بندہ اسن ثواب سمجھ کے کرے اس دا نام بدعت ہے اس دا نام کے بدعت بالکل بدعت ہے میں تو بدعت ہے اور دسا کیڑی چیز ہے آئے سپیکر ہے میں آگاہ نبی دی شریعت ہے میں سپیکر لائی بیٹھا میں کافر ہو ایسا میں کون ہو ایسا یہ نبی دی شریعت تو کوئی نہیں نا میں اپنی گل کی تھی ڈر گئے ہو یہ بدعت تو انداز رہا بدعت ہی سنا دین کہ آئے نبی دی شریعت کوئی نہیں میں جی اگر اے سمجھا کہ میں جو سپیکر لائی بیٹھا اے نبی دی شریعت ہے میں کافر ہو ویسا مسلمان اندر میرے اندروں ہر چیز نکل ویسی ایمان نکل ویسی اسن بدعت آتے ہیں بڑا نازک مسئلہ ان چیزاں نو سمجھو تے انشاءاللہ مولوی دھڑا دھڑ قرآن بیان کر رہے ہیں تے تو آڑی واسطے کر رہے ہیں کدی ازاڑی مسجد درس کدی کدائیں درس قرآن دیاں بہاراں تے آج انشاءاللہ العزیز محلہ حیدرآباد ختم نبوت مسجد رانا خدا داد شاکر علیج انہاں دے وچ مغرب دی نماز تو بعد قاری نعیم اللہ خان ملتانی دا درس ہے تے اسا الحمدللہ تواڈے کول پیسے شیسے کوئی نہ لیندے تساں دے چھوڑو تو تواں ڈکیا کدی نہیں کیونکہ تو اللہ دی راہ تے دینے نے کو سن دینے نے اسا اللہ تو اسا غیر اللہ دے نام تو منع کیتا ان اللہ دے نام تے دیونا چھوڑ دیتا آئے حالت بندے تے کرے کے تے انشاءاللہ اگلے جمعے اس جمعے دا تو ناک ہوئے آئی انشاءاللہ اگلے جمعے مسجدیاں لینیاں صفا تے اس واسطے تو اگے آج اپیل ہفتہ پہلے کر رہے ہیں کتنا ایک دو بندیاں تا اپنا اجر دے چھوڑے آؤ
ایک میں گل پچھلے جمعے ہیں یہ کیتی دو ساگا ایک صاف میچ دے ساں اللہ دے گھر نو دینی نا تے انشاءاللہ اگلے جمعے تیاری کر کے آوائے تے لازمی اللہ دے گھر واسطے صفحہ لینیاں تے چلو رل مل کے جڑا تھوڑا بالا تو سدا بھی حصہ ہو ویسی میں بھی کوئی تھوڑا بالا حصہ پا چھوڑے سا تے انشاءاللہ رل مل کے اللہ دے گھر نو سجاویے صفحہ لویے تے انشاءاللہ اللہ پاک سن اسے قرآن دوتے موت دے سی نبی دی شریعت دے خلاف کدی نہ کر سا انشاءاللہ ساڑا ہر وقت اللہ دے نال وعدہ ہوندا اور اللہ دے اگے دعا کری دی کہ جتنے دن زندگی یہ ساوے اسے قرآن و سنت استقامت پکا راگ اللہ پاک قرآن و سنت عمل کرن دی توفیق عطا فرمائے.